بسم اللہ الرحمن الرحیم جی۔ السلام علیکم جی، کی حال چال نیں تہاڈے؟ امید ہے جی تسی سارے ٹھیک ہووگے، ودھیا ہووگے جی۔ اللہ پاک تہانوں اپنے حفظ و امان چ رکھے۔ اچھا ناظرین، اسی لگایا سی کنک نوں پہلا پانی، تے موسم وی تہانوں نظر آ رہیا کہ کافی زیادہ خراب ہویا ہے۔ تے اس سائیڈ تے میں گئی سی چکر لگان واسطے کہ دیکھن واسطے پانی پورا ہویا کہ نہیں۔ اس سائیڈ تے ہو گیا ہن پانی پورا، تے ہن اسی لگان لگے آں اس سائیڈ، دوسری سائیڈ تے پانی، جیہڑیاں باقی پیلیاں رہندیاں پیاں نیں۔ تے میں اسی ذرا نکا چینج کر لئیے، فیر اس توں بعد تہاڈے نال باقی گلاں کرنے آں ذرا۔ ایہہ ویکھو، ایہہ اسی نا لوہے دا بنوایا ہویا ایہدے اگے لگان واسطے۔ ایہہ نا لوہے دا، ایہہ اسی اتھے بدلا تا۔ ادھر ہن پانی ہو گیا بند تے ہن ادھر جیہڑا نا شروع ہو گیا۔ تے ہن ادھر نال جانے آں، چیک کرنے آں جدھر اسی پانی لگانا، اتھے کوئی نکا وغیرہ یا کوئی پانی نہ ادھر ادھر چلا جاوے۔ نال پیلیاں وزٹ کرنے آں اس سائیڈ تے وی۔ ہائے ہائے۔ ہیں؟ ایہہ والی سائیڈ نوں۔ اچھا جی، ایہہ دیکھو اتھوں ایہہ کھالا وغیرہ نہیں اسی اتھے بنایا ہویا۔ اینج ای نیچے پائپ وڈے پائے ہوئے نیں، پائپ پا کے نا ویکھو اگے اتھے وی ہودا جیہا اک بنایا ہویا۔ تے ایہہ جیہڑا نا اتھوں پانی آندا ہے۔ ایہہ ویکھو، ایہہ ویکھو پائپ نظر آ رہے نیں، کڈے وڈے وڈے پائے نیں۔ اک کافی وڈا پائپ پایا ہے، اک چھوٹا جیہا پایا۔ ایہہ اتھوں اگے، ایہہ فیر اگے جیہڑا نا اک وڈا پائپ پا کے نا تے ادھر کھالے چ چھوڑ دتا ہویا۔ ایہہ دیکھو، ایہہ ہن ایہہ کھالے چ نکل رہیا، ایہہ بڑا پائپ پایا ہے فل۔ ہن ایہہ پانی جیہڑا نا اگے جانا شروع ہو گیا، اگے اسی ایہناں لگایا، پیلیاں نوں لگایا پانی کنک دا۔ جس طرح کہ میں تہانوں دس رہی سی کہ پہلا پانی ہے، پہلا پانی لان لگے، اودوں دی سردی نہیں آئی ہے، ماشاءاللہ دھپاں سن، بڑا سوہنا موسم لنگھیا۔ تے ہن ایہہ 2-3 دن توں جیہڑا ہے نا دھند پینا شروع ہو گئی، کافی زیادہ دھند پیندی پئی ہے۔ تے نال ٹھنڈ جیہڑی ہے نا بہت زیادہ بڑھ گئی ہے۔ پنڈاں دے وچ تے ٹھنڈ ویسے ہی بڑی زیادہ ہو جاندی ہے، دھنداں پیندیاں وی بہت زیادہ، کیونکہ کھلے علاقیاں چ زیادہ ہوندیاں نیں نا، اوہدی وجہ توں جیہڑا ہے نا بڑی تہانوں موسم ویسے ہی کافی خراب نظر آ رہیا ہوئے گا۔ تے ہتھ وی جیہڑے نیں سیت ہوندے پئے نیں۔ اچھا جی، اسی آ گئے آں، جیہڑی پیلی نوں اسی پانی لگایا نا جیہڑی سائیڈ تے، اس سائیڈ تے اسی آ گئے آں۔ اچھا، ایہہ وی تہانوں اک موٹر نظر آ رہی ہے، ایہہ وی ساڈے جیہڑے نا پیلیاں دے نال ہمسائے نیں، ساڈے ہمسائے سمجھ لو۔ تے اوہناں نے ایہہ ویکھو، ایہہ کنک نوں اوہناں نے اس پانی لگایا تے اوہناں دا پیچا ہو گیا ہے پورا۔ ایہنوں ہلے لگنا ہے، ویکھو ایہناں نے وی لگایا ہویا۔ اچھا جی، ایہہ اتھے اسی آئے آں تے ایہہ جیہڑا نا اگوں نکا بند ہے ویکھو، تے ایہنوں اتھوں کھول دئیے ڈھکن نوں۔ ہائے، پانی تے بڑا نگا ہے، ویسے ٹھنڈ بڑی زیادہ۔ ایہہ لو وی، ایہنوں اتھے ہی رکھ چھڈنے آں۔ ایہہ پانی جانا شروع ہو گیا دوسری سائیڈ تے، تے ایہہ ہن اگے جائے گا پیلیاں نوں پانی۔ ایہہ ویکھو کڈی تیزی دے نال پانی آندا پیا۔ ایہہ نا دیکھو، تہانوں اینٹاں رکھیاں نظر آ رہیاں ہونگیاں اتھے نا، ایہہ اس طرح رکھیاں ہوئیاں کہ اگے نہ اوہدے نال ٹکرائے تے مٹی نہ کر کے تے دوسری سائیڈ نوں نکا نہ کھلے۔ اوہ پانی اوہناں نال اٹیچ ہوندا پیا، فیر اگے چائی جاندا پیا پانی۔ اچھا جی، اسی آ گئے جدھرلی سائیڈ تے اسی پانی لگانا سی جیہڑی پیلی نوں، تے آ اتھوں وی اک نکا کھولنا ہے، اتھوں وی کھولنے آں۔ ایہہ لو جی، ایہہ دیکھو، سائیڈ تے رکھ دتا ہے تے پانی جیہڑا نا اگے جانا شروع ہو گیا۔ اچھا جی ناظرین، تسی لازمی دسنا ہے کہ ساڈی ویڈیو تہانوں کیسی لگی اج دی، کمنٹ کر کے لازمی دسیا جے۔ بہت شکریہ ساڈی ویڈیو نوں اینڈ تک دیکھن دا۔ فیر کوئی اچھی جیہی ویڈیو لے کے تہاڈے سامنے حاضر ہوواں گے۔ سانوں دیو اجازت تے رب راکھا۔